چیف تے کی، میں تیرا پیو بنن نوں وی تیار ہاں۔ اک واری مینوں اس کنجری دے خون وچ ہتھ رنگ لین دے۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی فلم اکری شہزادہ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اور اکری شہزادہ دا پہلے ہی میں تعارف پیش کر چکیا ہاں، لیکن اوہ جیہڑا تعارف سی اوہ نامکمل سی۔ فلم دے بارے پوری معلومات میں تہاڈی خدمت وچ پیش نہیں کر سکیا۔ ہن اکری شہزادہ دے بارے چ مینوں پوری انفارمیشن ملی ہے، تو پوری اطلاع لے کے، پورا تعارف لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ 31 دسمبر 1993 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم سی۔ اور اس ویڈیو دے دوران میں تہانوں دساں گا کہ تسی کتھے جا کے ایہہ فلم ویکھ سکدے ہو۔ اکری دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے تے اس فلم نوں لبھا فلم نے ریلیز کیتا سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ تے ہتھ میرے قابو چ نہیں رہندے ربا۔ سلطان راہی نے اس فلم دے اندر اکری شہزادے دا ٹائٹل رول ادا کیتا ہے، جنہوں حالات تے واقعات اک مجرم تے قاتل بنا دیندے نیں۔ صائمہ۔ بھرا نوں ٹھگ کے قتل ہوندا ہے تے کدی یار دی یاری دا خون کر۔ صائمہ نے اس فلم دے اندر اک وکیل دا کردار ادا کیتا ہے۔ اوہ سرکاری وکیل ہوندی ہے تے اوہدا نام انجو ہوندا ہے۔ انجو دا ایہہ کم ہوندا ہے کہ اوہ ڈرگ مافیا دے خلاف ہوندی ہے اور مجرماں نوں سزا تے سزائے موت اور عمر قید دلاندی ہے۔ گولیانہ صاحب، تسی تن واری میری عزت نوں رنڈی آکھیا۔ تہاڈے سوراں نے اک واری اینوں گال کڈھی سی۔ تنظیم حسن۔ مجرم دی گولی قانون دی چھاتی پاڑن لگدی۔ تنظیم حسن نے اس فلم دے اندر ڈپٹی فاروق دا کردار ادا کیتا ہے تے اوہ جیہڑا ہوندا ہے انجو دا کزن ہوندا ہے اور آپس وچ اوہ رشتہ دار ہوندے نیں اور آپس وچ انہاں دی انڈرسٹینڈنگ we ہوندی ہے۔ چاندنی۔ او صدقے جاواں، ایس لئی تے بانو تیرے ناویں لگ گئی۔ چاندنی نے اس فلم دے اندر بانو دا کردار ادا کیتا ہے اور بانو جیہڑی ہوندی ہے اوہ ونگاں ویچن والی ہوندی ہے اور اوہدا جیہڑا پیئر ہے اوہ تنظیم حسن دے نال بنایا گیا ہے۔ طارق شاہ۔ مطلب دی گل کر ڈریگن۔ طارق شاہ نے اس فلم دے اندر گلیانہ صاحب دا کردار ادا کیتا ہے اور اس فلم دا مین ولن جیہڑا ہے اوہ طارق شاہ ہے۔ اوہ سمگلراں دا اور ڈرگ مافیا دا چیف ہوندا ہے۔ اور اس ویڈیو دے دوران میں تہانوں دساں گا کہ تسی کتھے جا کے ایہہ فلم ویکھ سکدے ہو۔ بہرحال چاندنی جیہڑی ہوندی ہے اوہ بانو۔ ادیب۔ خوشیاں حاصل کرن لئی تینوں میرے نال۔ ادیب نے اس فلم دے اندر ڈریگن دا کردار ادا کیتا ہے۔ اوہ ڈریگن جیہڑا ہوندا ہے اوہ اکری دے پیو دا قاتل وی ہوندا ہے اور اکری بچپن ہی اوہنوں فائر کردا ہے، جس دی وجہ توں اوہدی اک اکھ وی ضائع ہو جاندی ہے اور اوہ اتھوں فرار ہو جاندا ہے۔ ہمایوں قریشی۔ اینوں کہندے نیں چور دا پتر۔ ہمایوں قریشی نے اس فلم دے اندر حمیدہ ٹائم پاس دا کردار ادا کیتا ہے اور روٹین توں ہٹ کے ہمایوں قریشی نے اس فلم دے اندر ایکٹنگ کیتی ہے کامیڈی دے انداز وچ، اور بڑا اچھا کم کیتا ہے۔ ہمایوں قریشی نے روٹین توں ہٹ کے کم کیتا ہے۔ افضل خان۔ میں حق سچ دی گواہی دتی سی کاسو۔ افضل خان دا اس فلم وچ دو سین ہن۔ اک فلم دے سٹارٹ وچ اوہدی دھی مجبور ہوندی ہے تے اکری اوہنوں آ کے چھڑاندا ہے، مجرماں دے قبضے چ ہوندا ہے، اوہنوں اوہ کتا بنانا چاہندے ہن اور کہندے کہ منہ نال ہڈی چک۔ اکری آندا ہے اور ایہدی مدد کردا ہے۔ فیر جدوں فلم دے آخر وچ اکری زخمی ہوندا ہے تے جیہڑا افضل خان ہوندا ہے اوہ اوہدی مدد کردا ہے۔ ظاہر شاہ۔ پانی میں پیتا ہے تے توں۔ ظاہر شاہ نے اس فلم دے اندر جیکی دا کردار ادا کیتا ہے اور جیکی جیہڑا ہوندا ہے اوہ ڈریگن ادیب دا پتر ہوندا ہے اور ظاہر شاہ دا وی کوئی خاص کم نہیں ہے۔ عمر دراز۔ میرے سینے لگن والیاں اگاں تے قانون۔ عمر دراز خلیل، عمر دراز خلیل انسپکٹر ہوندا ہے اور اوہدی اک انٹری ہے۔ رسیلا، رسیلا نے وی اک دو انٹریاں اور کامیڈی کیتی ہے، لیکن کوئی خاص اوہدا کم نہیں ہے۔ ایہدے ہدایتکار ہن محمد اسلم ملک، ایہدی کہانی لکھی ہے سلیم مراد نے، ایہدے تے سرمایہ کاری کیتی ہے محمد جہانگیر تے مقصود احمد نے۔ ایہدا میوزک دتا ہے ذوالفقار علی نے۔ ایہدے شاعر ہن سعید گیلانی تے ایہدی گلوکارہ نور جہان، یعنی کہ سارے جیہڑے گانے نیں اوہ نور جہان دی آواز وچ ہن۔ فلم دے چند اک سین بڑے زبردست ہن۔ میں تہاڈے خدمت وچ انہاں دا پیش کرنا چاہ رہیا کہ اس فلم دے کیہڑے کیہڑے سین زبردست ہن۔ سب توں بہترین جیہڑا اس فلم دا سین ہے، انجو جیہڑی ہوندی ہے صائمہ، اوہ سرکاری وکیل ہوندی ہے۔ اور جدوں اکری دیاں کارستانیاں ودھ جاندیاں ہن تے اوہدے نال ملنا چاہندی ہے تے نائکہ دے کول جاندی ہے کہ نائکہ جیہڑی ہوندی ہے، اوہدے کول جاندی ہے اور اوہنوں کہندی ہے کہ میں اکری دے نال ملنا چاہندی ہاں۔ تے نائکہ اوہنوں کہندی ہے، اگر توں اکری دے نال ملنا چاہندی ہے تے توں طوائف بن کے اوہدے کول جا سکدی ہے۔ اور صائمہ جیہڑی ہوندی ہے، اوہ اکری نوں ملن واسطے طوائف بن جاندی ہے اور طوائف بن کے اوہ اوتھے گانا وی کردی ہے اور اکری دے نال اوہدی ملاقات وی ہوندی ہے۔ اکری نوں اوہ پسند آ جاندی ہے اور اکری اوہنوں چک کے لے کے جانا چاہندا ہے۔ نائکہ رستے دی دیوار بن جاندی ہے، اوہ نائکہ نوں قتل کر دیندا ہے اور اکری اوہنوں اپنے گھر لے جاندا ہے اور گھر جا کے اوہ کہندا ہے کہ توں ایتھے میرے نال رہے گی، میں تیرے نال شادی کراں گا، تیرے نال چار کرمے پلاواں گا۔ اور ایتھے اوہ اکری دے نال چال چردی ہے اور اکری باہر جاندا ہے اور پچھوں پولیس نوں بلا لیندی ہے اور اکری نوں دھوکے نال گرفتار کر لیندی ہے۔ اس توں پہلے اوہدے نال اوہ ثبوت دیندی ہے کہ میں تیرے نال بہت پیار کردی ہاں۔ اس طرح کر کے اوہ اکری نوں گرفتار کرا لیندی ہے، جس دا اکری نوں بہت سخت غصہ ہوندا ہے۔ عدالت دی کیس چلدا ہے اور عدالت دی کیس چلن توں پہلے جیہڑی انجو ہوندی ہے، اوہدا ضمیر جاگدا ہے۔ اوہ سوچدی ہے کہ اکری نے میرے نال محبت کیتی ہے تے میں اوہنوں دھوکے نال گرفتار کرایا، اور اوہدا ضمیر جاگدا ہے اور اوہ جاندی اور جا کے جیلر نال ریکویسٹ کردی ہے کہ مینوں اکری دے نال ملن دی اجازت دتی جائے۔ خیر، اوہ جاندی ہے، اکری دے نال ملدی ہے اور اکری نوں یقین دلاندی ہے کہ میں مخلص ہاں تیرے نال، کیس لڑاں گی۔ عدالت وچ اوہدا کیس چلدا ہے، اوہ عدالت وی اس کیس نوں لڑدی ہے، اوہ کیس ہار جاندی ہے۔ طارق شاہ نے اس فلم دے اندر گلیانہ صاحب دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اکری دا سمجھ لو اک قسم دا باس ہوندا ہے، اوہنوں پال پوس کے وڈا کردا ہے، اوہنوں پٹھا اوہدا ہوندا ہے۔ اور صائمہ جیہڑی ہوندی ہے، اوہ عدالت دی ثابت کرنے ناکام رہندی ہے کہ جیہڑا گلیانہ وے، اوہ اک چیف ہے ڈرگز دا۔ اور عدالت اکری نوں سزائے موت دی سزا دے دیندی ہے۔ اکری جدوں عدالت توں باہر آندا ہے تے اوہدی نظر ادیب تے پیندی ہے۔ ادیب نے اس فلم دے اندر ڈریگن دا کردار ادا کیتا ہے۔ اور ڈریگن جیہڑا ہوندا ہے، اوہ سلطان راہی دے ماں پیو دا قاتل ہوندا ہے۔ اور اس طرح کر کے جدوں اوہدی نظر تے پیندی ہے، اوہ اوہنوں قتل کرنا چاہندا ہے۔ فلم دا جیہڑا آخری ادھا گھنٹہ، پونا گھنٹہ بڑا ہی دلچسپ ہے اور تہانوں مزہ آئے گا۔ سلطان راہی نے بڑی اچھی ایکٹنگ کیتی ہے۔ بہرحال، چاندنی جیہڑی ہوندی ہے، اوہ بانو ہوندی ہے اور بانو ونگاں ویچن والی ہوندی ہے۔ اور بانو جیہڑی ہوندی ہے، اوہ فاروق دے نال پیار کردی ہے اور فاروق جیہڑا ہوندا ہے، اوہ انجم دے نال شادی کرنا چاہندا ہے۔ انجو تے فاروق دی شادی طے کر دتی جاندی ہے۔ جدوں پتہ چلدا ہے بانو نوں، بانو آندی اور خودکشی کر لیندی ہے۔ اس طرح کر کے اکری جیہڑا ہوندا ہے، اوہ ڈریگن دے پچھے پیندا ہے، اوہ جیل توں فرار ہو جاندا ہے اور انتقام کردا ہے اور ساریاں نوں مار دیندا ہے۔ حمید ٹائم پاس یعنی کہ ہمایوں قریشی وی قتل ہو جاندا ہے۔ اور بڑی زبردست فلم ہے اور ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔